یہ مشہور کلام پنجابی شاعر بابا نجمی کی تخلیق ہے، جس میں رواداری اور پیار محبت کا درس دیا گیا ہے۔ اس نظم کے ذریعے شاعر نے مسجد اور مندر کی بجائے انسانی دلوں میں محبت بسانے کا پیغام دیا ہے۔ توں کیوں ڈھاویں مسجد نوں، توں کیوں ڈھاویں مسجد نوں، میں کیوں توڑاں مندر نوں، میں کیوں توڑاں مندر نوں۔ آ جا دوویں بہہ کے پڑھیے، آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں، اک دوجے دے اندر نوں۔ صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا، صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا۔ صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا۔ لہو تیرا میرا لگنا، لہو تیرا میرا لگنا تیرے میرے خنجر نوں۔ لہو تیرا میرا لگنا تیرے میرے خنجر نوں۔ رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں۔ رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں۔ رام کرے میں مسجد وانگوں ویکھاں تیرے مندر نوں۔ رام کرے میں مسجد وانگوں ویکھاں تیرے مندر نوں۔ ڈبے وچ سمندر بیڑے، ساتھوں ہلے نکلے نہیں۔ ڈبے وچ سمندر بیڑے، ساتھوں ہلے نکلے نہیں۔ ویکھو ڈھول وجا کے چلے، ویکھو ڈھول وجا کے چلے، پھلن اوہدے امبر نوں، پھلن اوہدے امبر نوں۔ کدے کدے ایہو جیہی حرکت بندہ کردا اے، کدے کدے ایہو جیہی حرکت بندہ کردا اے، اپنا منہ لکاون اوکھا ہو جاندا اے ڈنگر نوں۔ اپنا منہ لکانا اوکھا ہو جاندا اے ڈنگر نوں۔ اساں نہیں آؤنا بابا تیرا مڑ کے میلہ ویکھن لئی۔ اساں نہیں آؤنا بابا تیرا مڑ کے میلہ ویکھن لئی۔ شکلاں ویکھ کے دیندے نیں ورتاوے تیرے لنگر نوں۔ شکلاں ویکھ کے دیندے نیں ورتاوے تیرے لنگر نوں۔